ناظرین کی وقت دسنے کہ آزاد کشمیر قانون ساز اسمبلی دیا مخصوص نشستاں دے انتخابات وچ مسلم لیگ نون نے 5 تے پاکستان پیپلز پارٹی نے 2 نشستاں حاصل کر لیا۔ 9 منتخب ارکان نے حلف چک لیا۔ سپیکر تے ڈپٹی سپیکر دا انتخاب اج ہوئے گا۔ تفصیل جانیا آصف رضا میر۔ آزاد جموں کشمیر دی 9 منتخب قانون ساز اسمبلی دا پہلا اجلاس مخصوص نشستاں تے ارکان دا انتخاب۔ خواتین دیاں 5 مخصوص نشستاں تے بھی انتخاب کیتا گیا۔ مسلم لیگ نون نے 3 تے پاکستان پیپلز پارٹی نے 2 نشستاں حاصل کر لیاں۔ مسلم لیگ نون دیاں امیدوار مریم زمان کشمیری، سہرش قمر تے مریم ادریس کامیاب قرار پائیاں۔ پیپلز پارٹی دیاں زوبیہ خورشید تے فرزانہ یعقوب نے کامیابی حاصل کیتی۔ رفت عابد تے زوبیہ خورشید دے ووٹ برابر ہو گئے۔ کامیابی دا فیصلہ ٹاس دے ذریعے کیتا گیا۔ علماء مشائخ تے ٹیکنوکریٹس دی ایک نشست بھی مسلم لیگ نون نے جیت لئی۔ علماء مشائخ دی نشست تے پیر مظہر سعید کامیاب قرار پائے، جبکہ ٹیکنوکریٹس دی نشست بیرسٹر افتخار گیلانی دے حصے وچ۔ ایوان وچ مسلم لیگ نون دے ارکان دی تعداد 31 تے پیپلز پارٹی دی 14 ہو گئی ہے۔ مخصوص نشستاں دے انتخابات تو بعد قانون ساز اسمبلی دا اجلاس چودھری لطیف اکبر دی زیر صدارت ہویا، جس وچ 9 منتخب ارکان نے حلف چکیا۔ قانون ساز اسمبلی دے سپیکر تے ڈپٹی سپیکر دے انتخابات لئی شیڈیول جاری کر دیتا گیا ہے۔ کاغذات نامزدگی منگل دی سویر 10 بجے وصول کیتے جان گے۔ جانچ پڑتال تو بعد حتمی فہرست دن 12 بجے جاری کیتی جائے گی۔ سپیکر لئی پولنگ دن 2 بجے تے ڈپٹی سپیکر لئی پولنگ 3 بجے ہوئے گی۔ سپیکر تے ڈپٹی سپیکر دے انتخابات تو بعد قائد ایوان دے انتخاب دا شیڈول جاری ہوئے گا۔ آصف رضا میر، چوپال۔